فاتبعونی یحببکم اللہ. میرے پیغمبر دا صحابی ہے دا نام خریم الاسدی ہے. یہ دے وال ایتھے کندھیاں تے پیندے نے تہمتے دا گٹیاں تو تھلے رہندا ہے تے جنوں ترناٹ چودھری آندے او چنگا پھنے خان چودھری ہے. میرے پیغمبر دا صحابی آقا فرماندے نے اوے حضرت خریم بڑا چنگا بندہ ہے, اگر دو کم کر لیتے دے نالو چنگا بندہ کوئی نہیں. ایک وال کنا دیاں لوہاں دے برابر کر لے, تہمت گٹیاں تو تاں کر لے. تے خریم نو جا کے نبی دے صحابی نے دسیا بھی تیرے بارے اللہ دے رسول نے فرمایا. خریم نے نہیں کیا میں ٹھہر جا میں پوچھ لاں جا کے, واقعی فرمایا نہیں کول چھری پئی ہے, اس طرح کر کے پچھوں پھیر دے, کنا دیاں لوہاں دے برابر وال نے, تہمت گٹیاں تو تاں کر کے مسجد نبوی دے مین گیٹ چ کھلو کے آندا اللہ دے رسول ہن میں چنگا لگنا وا. آقا فرماؤندے نے تو پہلو بھی چنگا سا تو ہن بھی چنگا کیوں؟ فتبعونی یحببکم اللہ. رات لنگ جے واقعات نہ مکن. نبی دے صحابی نے نا سونے دی انگوٹھی پائی. کئی بندے بڑے شوق نہ پانے میرے سوہریاں پائی ایویں ہے. نبی پاک نے فرمایا جنہیں سونے اگ دا جہنم دی اگ دا انگیارا اپنی انگل تے رکھنا ہے نا وہ سونے دی انگوٹھی پا لی. نبی دے صحابی نے پائی بڑی موٹی بڑی وزنی, لا کے سڑ چھڑی. آ جدو سٹی ہے نا 3 دن مسجد نبوی چ پئی رہی, کسے صحابی نے ویکھیا بھی. سانو تے ہر جلسے تو بعد کہنا پیندا ہے بھی جتیاں اپنیاں پا کے جائے. سویرے پتہ لگتا ہے رات جلسہ کرملی چ ہی پتا چنگا رہا ہے, پرانی کھڑی نوی پا بول دے نہیں. صحابی نو کیا انگوٹھی چک لے یار, بڑی قیمتی بڑی وزنی. صحابی آندا تسی چکن دی گل کر دے ہو, میں دے ال ویکھنا بھی نہیں جنوں اللہ دے رسول نے لا کے سڑ چھڑیا. انگوٹھی اتنی قیمتی نہیں, میرے محمد دا حکم اس تو بھی قیمتی ہے. کیوں ان یقولوا سمعنا واطعنا. او میرے بھائی اے مسلک ہے, اے منہج ہے, اے ساڈی دعوت ہے, اے پیغام ہے. اج دا پیغام 107 کرملی دے باسیو تھوڑے نام ہے وہ کی ہے فتبعونی. اللہ کہندے نے میرا قرب چاہنا ہے, میرے قرب دا ذریعہ ہی کوئی ہے. اگر تو چاہنا ہے قیامت دے دن نبی دے ہاتھ چو حوض کوثر دا جام مل جائے تے جنت دے بویاں تے فرشتیاں دا سلام مل جائے, اگر تو چاہنا ہے دنیا تے آخرت دی کامیابی مل جائے تے جنت دی چابی مل جائے, وہ دی کوئی شرط ہے فتبعونی یحببکم اللہ. جتھے نبی نے بٹھایا بہ جاؤ, جتھوں نبی نے اٹھایا اٹھ جاؤ, جتھے پیغمبر نے جھکایا جھک جاؤ. جو نبی نے دیتا ہے انہوں مضبوطی نہ پکڑ لو. جدوں نبی دے آنکھیں لگ کے میرے دروازے تے آ جائے گا, اللہ دے میں تینوں اپنا محبوب بنا لواں گا. تے دوجی گل ہے وَيَغْفِرْ لَكُمْ ذُنُوبَكُمْ. غفر غین فارا غفر اس گڑے تے ٹوئے نو کیا جاندا ہے جدے اندر گندگی سٹ کے اوتے مٹی پا دیتی جاندی ہے. اللہ دے میرے پیغمبر دا کہنا من کے نبی دے آنکھیں لگ کے نبی دی حدیث نو اپنے سینے نہ لا کے میرے دروازے تے آئے گا, میں تیری زندگی دے گناہاں دی غلاظت نو ٹوئے چ سٹ کے اوتے رحمت دی مٹی پا دیاں گا.